جڑا کچھ میری تحقیق ہے سینہ بسینہ 150 سال تو زیادہ دا عرصہ ہے اے ذاکری منتقل ہے. جڑا کچھ میری تحقیق ہے 7 تو 8 دے قریب دا ویلا ہا جڈا شبیہ پیغمبر سمجھ کے مسلمانہ اکبر دے سینے تے پھول مارا. میں ٹھیک آ کہنا اولادے میں اوریان پڑھا تے توروں میں سینے تے پھول لگا. میرا چاچا مرحوم بابا نیاز حسین شاہ پڑھدا پھول سینے تے لگ کے اس انداز دا ترٹا پھول دے ترٹن دی وجہ تو اکبر دا لباس سرخ ہو گیا. حسین بادشاہ دی شہادت ساکو تملیت ساکو جی میں بزرگاں دسے وہ یہ دسے بھی اثر دے قریب دا ویلا 2:53 جڈاں بھج دے گھوڑے تو لتھا آئی. حسین بادشاہ تے علی اکبر دی شہادت کم از کم 8 گھنٹے دا فرق بن دے 7 تو 8 گھنٹے دا. 18 سالاں دا جوان گواہی سارا لیتی ہے برداشت جوان دی زیادہ ہوندی ہے. اول وقت چ میدان گیا ہے میں ذاکر ہاں میں کو ذاکری دی قسم عزادار ہاں عزاداری دی قسم ہوئے ہونے شام دا زوار آئیں زواری دی قسم کربلا آلان دی قسم زنجیر دن ماتمیاں ماتم دی قسم حسین دی قبر تے میرا ہاتھ لو دھیاں دا پیوان انہاں دی قسم. 18 سالان دا جوان صرف ہی حملہ کر کے پچھاں والا ہے بابا تاس کھا گئی. بابا پیاس دی وجہ تو نظر کچھ نہیں آندا آج پانی پینے کہیں دی تاس کو یاد کریں نے حسین دی وہ ایک مومن تیرے 6ویں امام دے سامنے آ کے آکھا کاش تاری ہی رات دی عبادت میں کو مل ونیا. تیرے 6ویں امام فرمایا تو اپنی گزری ہوئی رات دا ہی عمل میں کو دے چا میں اپنی شب دی عبادت تے کو دینا. پریشان ہو گیا مولا میں تو سمجھ گیا عشاء پڑھ کے ستا فجر ویلے اٹھا میں کیڑا عمل کیتا ہے پر میں نے رات دے ہی پار اٹھا میں آدھے ہاں مولا کیوں اٹھا آدھے مولا پیاس آئیں فنے میں نے پانی پیون ویلے کیا کھا بھی آدھے میری آنکھی چانسو آ گیا تو میں آکھا حسین تیری پیاس تو صدقے پر میں نے او جڑا تک حسین کو یاد کر کے آنسو آیا ہائی او عمل میں کو دے چا میری شب دا عمل تو گھن چا. آج حسین کو یاد کریں دے ہو نا پانی پیندے ویلے میں توڑے کول پوچھنا 1400 سال بعد پانی پیون ویلے شدید گرمی تاس حسین دی یاد کر کے تو رونے حسین تے کیویں گزری ہو سی جڑا اکبر آکھا ہو سی میں کو تاس کھا گئے. پر میں نے اکبر نیوی نبدی اکبر تو گواہ ہیں تین بے موسمہ انار منگا ہائی میں اتھوں منگا دیتا آئی. آج بھی چاہاں پانی پلا سننا پر آج ہے سادہ امتحان نیوی نبدی آ مری زبان چموہ پا پوری مجلسی تہائے کر نہ کر این لفظ تے میں سید ہو کے تیرے کل ہے منگنا اگلے سال وقت نصیبہ آلہ دی آنکھ وسی تھا کہ نصیبہ آلہ مومن باسی تے روسی. اکبر آدھے بابا نہیں نبدی حسین آدھے مری زبان چموہ پا 18 سالان دا جوان پیاس بجھاون واسطے پیو دی زبان چموہ پتس وقت 4 قدم پچھاں تے ہٹ کے کمدے ہاتھ جوڑ کے آدھے او بچڑا مر ونی تو جیندہ کیویں کھڑا ہے. بابا میں سمجھائی میں تساں بابا تیری زبان تا میرے کل ڈھیر خوشک ہے ایونا جلوس آونے ایویں نہیں آونا ماتم نال آونے حسین دے قتل دے گواہ آونے تے مجلس میری مکنی ہے. میں چاہنا تاری آنکھ وسدی ہوئے جڑے ویلے گواہ ہوئے
جڑے ویلے گواہ آوے تو تساں راہ چھوڑن والے بنو، روکن والے نہیں۔ او میرے شیعہ سنی، تساں وات نال جلوس دے رل کے ماتم ہی تو کرے سو۔ میں آدھا پیاں صرف آج نہیں، زندگی بھر چاند ہے نا تیرے ماتم دی شدت چی اضافہ ہوئے۔ اے علی 70 یاد رکھیں، جیڑا گیا ہے نا اون حسین کو آکھے میں تساں، حسین 71 کو ٹورے ہتھاں نال، جیڑا گیا ہے اون آکھے میں تساں۔ اے علی 70 یاد رکھنی میں جڑا ہر کہیں آکھے میں تساں۔ حسین مدینے دو منہ کر کے آدھا ہے اماں میں کہہ کوں ڈساں۔ کوئی ہک تائیو جیئیں ہویا جیڑا میرے کول پوچھیا حسین تو کتنا تساں۔ تو ڈھوک میں تاب علی شاہ لے ہو، گرد و نوا لے ہو، دل من گئی ہے نا حسین ڈھیر پیاسا ہے۔ ہاں میں ایک بئی دلیل لینا، اے 18 جیٹھ قریب ہے، سارے کول 10 محرم دے حوالے نال سارے پاکستان اچ دو مخصوص ڈیٹا منیاں ویندے، ایک 18 جیٹھ، ایک ڈاہاڑ۔ ساری کچھی منائی ویندی ہے ڈاہاڑ، اے اپر پنجاب والے پاسے زیادہ 18 جیٹھ منائی ویندی ہے، بھئی 10 محرم 18 جیٹھ ہے یا ڈاہاڑ ہے۔ میں آدھا جیڑے عرصے چی ہوئے، جتھا کہیں دا دل منیں دے، جیڑے عرصے چی ہوئے، اے تو میں کوئی دساؤ نا، باہمیں سردی ہوئے کوئی ٹردہ راوے، ٹوران والے کو پیاس لگ دیئے، بولو مسلسل جڑا ٹورے ٹوران والے کو پیاس، ہون گاہل توارے تے مک گئی، خالی ٹورتا پیاس لگ دیئے، تے بندہ زخمی ہوئے تے وات کئی شے چاہ کے ٹورے، ہے تو توارے واسی تھی، زیادہ پیاس لگ سی۔ ہاں اگر این 70 دی کہیں کو سمجھ نہ آئی ہوئے تو میں بڑا ٹھہر کے آدھا زبان دی فرق ہے، شاید ہر کوئی نہ سمجھا ہوئے۔ کئی شے چاہ کے ٹرنا سوکھ ہے، شیعہ سنی پتران تے بھیراوان دیاں لاشاں چامنی ہوک۔ حسین ایمیں نہیں ٹردہ ریا، حسین لاشاں چاہ کے ٹردہ ریا۔ شبیعت الجنابنی ہے تاج دی مجلسی میں اس حوالے دی پڑھنا چاہنا۔ او میرے شیعہ سنی، اس سے لفظ تو اپنی مجلس دا آغاز کریں نا جنہ آمنا ہا اور رل گئے، اس سے لفظ تو آغاز پیا کریں نا فوج مک گئی، حسین حسینی طاقت نال 6 مہینہ دے آخری سپاہی کو کربلا دی ٹھڈی ریت سما کھڑا۔ کیڑی ریت؟ ٹھڈی۔ تو میرا دل منیں دے ہائی، کہیں دا مننے نہ مننے، میں عقیدے والا ذاکرہ، میرا دل اے آدھا ہے اگر ابراہیم واسطے بھا گلزار تھی سنگ دیئے، حسین دے اصغر واسطے ہی کربلا دی ریت ٹھڈی تھی سنگ دیئے۔ پتر کو سما کھڑے، پتہ لگی ایس، ہونے دے بعد میرا کوئی نہیں بچ گیا۔ 57 سالان دی زندگی پہلی دفعہ حضرت امام حسین علیہ السلام اپنے ہتھاں نال مرتجز دی رسی کھولی۔ کتنی دفعہ؟ پہلی دفعہ کیوں آکھیں مگے آپ کھولیں دا آئی؟ کون آندہ آئی؟ عباس۔ 5 شگرد گھن آندہ آئی جڑے چپ بیٹھے ہو، ہون کوئی بچ گیا آئی؟ میں زیارت تو کٹھے کرے ساں، پر اے میرا یقین ہے سادات ذوالجناح کو تیار بڑا سونا کیتا ہو سی، تو بھئی تیار کرنا لا ہک نہ ہو سی ڈھیر ہو سن، جیڑے ویلے دی تیاری میں پیا پڑھنا، حسین اپنے ہتھاں نال زین رکھی، کڑیالہ چڑھائے ستنگ چھکس، رکاب اچ پیر رکھ کے چڑھن تو پہلے توازن کیتس۔ اے لفظ میرے واسطے پڑھنے اوکھن، توازن کیتس، زخمی ہاں بڑھنا ہاں، کوئی ہے کر سنگے تو وطا دے پتران تے بھیراوان دی موت دا مکہ ہوئے۔
ਜ਼ੀਨ ਝੁਕ ਤਾਂ ਨਾ ਵੈਸੀ जॾहिं पक लग गयसि नहीं झुकदी। एक दफ़ा आसमान दो ॾिठसि, वत मैदान दो ॾिठसि, वत ख़याम दो ॾिठसि, वत आसमान दो देख के पढ़ियसि कालू इन्ना लिल्लाहि है तो कीती करो वा इन्ना इलैहि राजिऊन। 7 कोशिशां कीतियां चढ़ा, जख्म चढ़न नहीं देंदे। आज तक कुछ जिगरे वाले पढ़न वाले हैं जड़े हुसैन दे जख्म गिनदे न, मैं कदा नहीं गिने। कुछ तो आदे इतना जख्मी आज हो जितने कुरान दे हरफ हैं। सैयद सजाद जख्मां दी तादाद नहीं दसी, सैयद सजाद ए दसा है जो मेरा बाबा इतना जख्मी हा सजे दी हवा खबे गुजर वेंदी है, खबे दी सजे। जॾहिं 7 कोशां तो बाद नहीं चढ़ संगा ना पहाड़ वाले हो, ये फितरत बंदा वसदा होवे ते उजड़ वने या दुख आ वने तो दुख सजन याद दी वेंदन। लगदे अपने रिश्तेदार दुख याद दी वेंदन। सुते 71 पे हैं। 7वीं कोशिश तो बाद जॾहिं नहीं चढ़ संगा ना कहें ना हक्कल निस्मारी दरिया दे पासे देख के आदे गाजी मैं घोड़े ते ना चढ़ संगा। किन गयो मेरा अलमा वाला। करबला दी जमीन हली, भेण रकाब ते हथ रखा, कहें को न सज चढ़ संगदा भेण चढ़ावण ही खड़ी है। एक वखरा मजमून है जको मैं 1 मिनट दे विच पिया पढ़ना। सवार कहीं कराया बोलो भेण, अखा नहीं सावण दे बदल बिराद देख के आदि रो तो नहीं रोवण मैडा बन दे। तू क्यों रोंदे? खून दी कलम नाल 100 साल कोली पुराना बंद। भेण दा सर चुम के आदई वास्ते रोना, तैं चढ़ाया मैं को घोड़े ते ज़ैनब, तैकू उठते कौन चढ़े सी। इंदा सीना रुख दे मातम न करे। बीबी आदि जी में ए गुजरी है मेरा चन भी रोण, ओ भी लंघ निभ वैसी। खैर होई मेरे आबिद दो, ओ फुफियां ते मिन्नतां लैसी। जे हथ न रुझे मेरे बचड़े दे, ओ लहेसी ते आप सौखा चढ़े। बोलो मैं को जड़ा वक्त दिता ने उहदे ते मैं मुकावना। सौखा चढ़े व टुरा सौखा है। जुल जना को आदे गिनवन जलूस आ गई है जी, भाई जी जलूस आ गई है तो मैं मुकावना चाहना। मैं जलूस का इंतजार ही पढ़ना। चलो खत्म बस भाई दीना जुल जना ते सवार होए। मैं अगे तो पहले कुछ पढ़ना चाहना है हुण क्योंकि जलूस आ गई है। मैं आप मातमी हाँ तो मैं मातमियों को ज़्यादा वक्त देवना है। मैं तो बंद सुनावना चाहना तो पूरे 4 बंद सुनावना चाहना। इन्हां 4 बंदा ते मैं बरामदगी करे सा। ज़ीने जुल जनात ते सवार होए, मत्थे ते हाथ रख के ख़याम दो डिठे। सलाम अखीर दा करण आया, मेरे हराम ते भेणी धियां। आप सोचो के जियां वेला उसी हुसैन खड़ा दे तुआकू दसन आया, मैं कोई नहीं बोलना। क्यों जो मौत दो वेंदा। मैं चाहना भाई दफर जी जड़े वेले अगली 70 पढ़ा तो हर मातमी का हाथ सीने ते होवे। जिन्हें को समझ आई है उन्होंने मुँह चुहाए निकली। मैं आप ही सफ़े अदा दबानी हाँ। मुसलसल 9 साल हो गए तो जिंदगी दी वफा है। जे तक जिंदगी है मेरी हाज़री होसी। पढ़ संग सा तदाकर बन के न पढ़ संग सा तो इतना बह के सुन सा।
وہ آخری عزادار تک جنہ ہے نہیں کیتی. میں تو آدھے کل پوچھدا جدہ بہنی چھیکڑی سلام سنا ہو سی چپ کر کے بیٹھیاں ہو سے, چپ کر کے نہیں بیٹھیاں, بے آپ مچھلی وانگوں تڑپیاں, ساریاں روندیاں بیٹھیاں. عالیہ سین اگاں تے واج کیا دیا آخری سلام جو کرنا ہے, میں کو دس پہلے کیوں نہ آیا. پورا دین گزر گیا تو لا دینا میں وسدا. بہن سوال کیتا ہے پہلے کیوں نہ آیا. حسین مجبوری دسی ہے, جڑی مجبوری دسی ہے اشارہ میں کرنا ہے, ماتم تائیں کرنا ہے. حسین آدھا کے تائی واسطے میں آ نہیں سنگیا, کیوں جو لاشاں چیندا ریاں ہن جیندے دا منہ دیکھ گھنو ہن امت دے دل وچ. بی بی آدیا چھیکڑی سلام جو کرنا ہے جلدی نہ کر. بھرا دو لے کے آدیے تو سلام اخیر دا کرنا ہے, میری امڑی دا سرمایا. میں سمجھ گیاں جائیں غرض کیتے ہی وی ویس کچا بدلایا. ماتمیوں میں توارے ماتم واسطے ستر پڑھنی ہے, بھین دا حوصلہ دسنے. آدیا جلدی نکار سارا لی چادر لہا کے زمین تے بھی چاہیے. آدیا چادر دے بے حسین چادر دے بیٹھے. برادو نے کیا دیے پہلے جھل جا فاتیا علی اکبر دا میڈی سین نے رو جیندہ سینہ دکھ دے ماتم نہ کرے. فرمایا دیے پچھے ونج نہ آکھیں امڑی کو میں کو بھینی نہیں. 3 یا 4 منٹ بیٹھے سو. بی بی آدیا چھیکڑی سلام جو کرنا ہے. حسین دسا اپنے بعد ساریاں پارتاں کہہ کو دیتی میں نے دیاں تے بہنا کو نار علا کے اتھا ہے جتھا سجاد مٹی تے ستا پیا. اے باند نہیں حسین دے قتل دا گواہ سامنے. حسین دی وصیت جڑی پتر کو کیتی بعد شہادت اے پتر کو کھڑا ہے. میڈی دے امام ہوندا آج تویں اشارہ سمجھے اشارہ کر کے آدھے انہا اجڑ گیاں ہائیو پھوپیاں دا تے حسین بھرا آج تو سیدہ دا تک پارت ہوئے مڈی زینب دی تے عباس دی تھا آج تو سارا پور لرا سنی دا تے بیمار ملا. آخری بند ایدہ تو بعد میری نوکری تمام. حسین دی قتل دے ڈوڈو گواہ سامنے آئے کھڑے. شبیدہ اطراز اگر کہیں کوئے مسجد نہ بناوے او کعبے دی شبی اے حسین دے ذوالجناح دی شبی جدہ 9 لاکھ حیوان بن گیا ایو تہا جڑا سینے دا دا گول لا کیا دا نانے دو گھن منہ. ذوالجناح تڑا بنے جدہ سینے تے تیر جھلے. حسین ہر بھین دی پارت رتی
اے حسین دی قبر تے میرا ہاتھ تے پر اشارہ کر کے پارت دتیس ہر دھی دی پارت اشارہ کر کے دتیس اے ذوالحج والی عید جڑے گھر چھوڑ کے لاہور ون کریں دے ہو ہر کہیں دی پارت اشارہ کر کے دتیس ہی کیڑی پیاری بہن ہے سندو اشارہ نشکی دائندہ ہاتھ ناپ کے بچڑے دے ہاتھ دے رکھا ہے سیادہ دا رکھ کے خاص خیال اور رکیہ دا کو کھا گئے موت پندرہ دی او میں کو زینب بھیڑ میں آن دسائے ایکو راتی نیندر نہیں گناؤ ہن گناؤ اجازت دیو ایک وین میں سناونا چند اے تتوا کو ڈس گیاں جو سوار بھیڑ کرائے چڑھایا بھیڑے اندی موجودگی جو پوچھنا لتھا کی میں ہے ماتم کر نہ کر تری اپنی مرضی ذوالجنا دی قسم لتھا بے وس تھی کے ہائے گھوڑے تو جڈا بن وچ پیو سغرادا جو زین تو لہدیا کئی واری چایا نام عباس سیدہ دے پکڑے کون رکاب میری مدویرن سے بے حیادہ ہون پاک تھی گیا ات نہیں بچنا تے برکان اجازت دیو میں حسین دے قاتل دا انہاں دی موجودگی تھی تانا سناونا چاہنا میں کوئی انہاں دی عزت دی قسم ای تانے تو بعد میں کو کدا کہیں نہیں پڑھا دیتا شمیر کدا آئے شمیر اوہ لے آئے جڑا دھی ملدی بیٹھی آئی حتیٰ تے خنجر بھمیندہ آدھائے تانا مار کے آدھے حسین پوتر موک گئے ہانی تھی سڑی آئی او میں حیاء نہ کرے سان تا گنہی دے سامنے دی دے اولے نہ بنا یہ آخری میں سید قبول کرائے آدھے تک ادھی دے سامنے کوساں بندے آدھے شیعہ رونن اے یو درد شیعہ کو کھا گیا ہے تیرے نبی دی شریعت جنس دے سامنے جنس کو دبا نہ کرو سات قدمہ دے دھیرے دی کھڑی سلفاں جہاد بات آدھے کوئی بچ گیا ہی تا سنیا کہے کو نہیں سڈا غازی دلاج تو دے کے آدھے میڈے وال چھڑا ای ظالم تو ہاتھ پائے حسنال او جفا دے نالے شمیرا ضرباں چل دیا آئی ہیں دعا منگی کر اللہ دھی ضرور دے وے قاتل دے خنجاری چاہت پا کیا دیئے خدا دا خوف کر ظالم تری ممتا شرط حد کریں دی ہاں چاہے ہی کو گھٹ پانی دا میں بابے کو میں ڈالا مومن دے نصیب ٹھیک اولاد لکھی آئی باویں ڈا پتری نے میں اگر ہی اولاد لکھی آئی تا دھی نے میں اے دھی دا رشتہ ہر کوئی ہٹ دا گیا دھی وٹ دی گئی ستویں ضرب چلی خنجر تلے گردن رکھ کے آ دیئے بابے دے با